لیکن صدقے تے قربان جاواں انہاں وچوں ایک حضرت ابو ایوب انصاری ہے، یہ سب تو ماڑا صحابی ہے، سب تو ماڑا صحابی ہے۔ تے حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ جدوں ویکھیا نا کہ بڑے بڑے شاناں والے تے بڑے بڑے جناب صحابی وہ حضور دا استقبال کرنے واسطے پہنچ گئے تے آپ نے گھر دے پچھلے کونے تے بیٹھ کے نت کردے نے، سونے ربا مینوں پتہ ہے میں جلایا واں، مینوں میں غریب ہاں، ایتھے کون مینوں پوچھن والا ہے؟ تے یا اللہ تو نے تو پتہ ہے نا سارا، اگر تیرا حبیب میرے گھر آ جائے تو میرے بھی مقدر سمجھ جان۔ رو رہے نے تے اے حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ پتہ کس اولاد وچوں سن؟ تبا حمیری، تبا حمیری، حضور دی آمد تو 1000 سال پہلے علامہ بدر الدین عینی بخاری دی شرح میں لکھتے ہیں اے او اسے مقام دے اندر حضرت ابو ایوب انصاری اور آپ دی اولاد رہ رہی سی اسے خاندان دے وچوں، وہ دے کول لیٹر سی جڑا انہیں لیٹر حضور دی شان وچ حضور دی خدمت اندر لکھیا جو لیٹر آپ دے کول موجود سی، وہ خط آپ دے کول موجود سی۔ تبع حمیری کون سی؟ یمن دا ایک بادشاہ سی، ملک یمن دا بادشاہ سی جن نے ملک یمن تو سفر دا آغاز کیتا، نال اپنی فوج لئی تے فوج لے کے انہیں ارادہ کیتا کہ میں پوری دنیا نو فتح کراں گا، پوری دنیا نو فتح کراں گا، جس علاقے تے جاندا ہے تہس نہس کر کے رکھ چھڑدا ہے، اوتھوں دے علماء نو نال لیندا ہے، فقہاء نو نال لیندا ہے، حکماء جڑے حکیم نے جڑے سیانے تے دانا لوگ نے انہاں نو نال اپنے لشکر نال ملاندا ہے، فوج اپنی مزید وداندا ہے تے سفر پھر شروع کر دیندا ہے۔ بہت زیادہ بادشاہ ایسے سن کہ جنہاں نے ایدی طاقت تے ایدا روب ویکھ کے تے جنگ نہیں کیتی، خود بخود اپنیاں سلطنتاں اپنیاں یہ حکومتاں دے حوالے کر دیتیاں۔ تبا حمیری چلدا جس وقت سفر کر ہونے دی فوج اتنی زیادہ ہے کہ کوئی یہ سامنے کھلون نو تیار نہیں، آخر کار چلدا جس وقت مکے پہنچیا نا، اور جس علاقے تے تبا حمیری جاندا سی لوگ کھڑے ہو کے دا استقبال کردے سن، ہن مکے گیا تے کسی نے دا استقبال نہیں کیتا، نہ کوئی سامنے لین آیا نہ کوئی تبا حمیری کیا لگا یہ کیوں ہے؟ میں جس علاقے تے جاواں تھر تھری مچ جاندی ہے کیونکہ غرور تے تکبر دا پر گیا نا، انہوں نے کہا جس علاقے تے میں جاواں لوگ میرا استقبال کردے نے، میں ایتھے آیا ایتھے مینوں کسے بلایا نہیں، تے نال جڑے حکامات تے علماء سن نا جنہاں کتاباں پڑھیاں سن کہہ لگے چپ ہو جا تینوں دس نہیں ایتھے کیوں نہیں کوئی آیا؟ آیا ہے تبا حمیری کہنے لگا کی بجائے علماء کہندے نے اس شہر دے اندر ایک گھر ہے جس گھر نو بیت اللہ کہندے نے، اے اللہ دا گھر ہے، لوگوں دا طواف کر دے، لوگوں دی تعظیم کرتے نے، کائنات عالم دے اندر سب تو پہلے وہ گھر بنے ہیں، اللہ نے زمین بنا تو 2000 سال پہلے اپنے گھر نو بنا دیتا سی، دراصل اے سارے لوگ او دا طواف کرتے نے، او تھے رہندے نے، او دے ارد گرد او دے ہمسائے نے، او تبا حمیری کوئی چودری دا ملازم ہوئے تو کسی دی گل نہیں سندا، اے تے رب دے ہمسائے نے، اے رب دے ہمسائے نے، تیری بادشاہت انہاں دی نظراں وچ کچھ نہیں، اے بڑے ٹھیک ٹھاک لوگ نے، اس واسطے انہاں دے دلاں اندر تیرا روب نہیں آ سکدا، تیری وجاہت نہیں آ سکدی، کیونکہ رب وحدہ لا شریک نو منن والے، رب وحدہ لا شریک نو منن والے نے۔ تبا حمیری نے جس وقت گل سنی تے کہندا ہے اچھا اگر ایک گھر دی تعظیم کر دے نے میں اس گھر نو ختم کر دیواں گا، اس کعبے نو مٹا دیواں گا، انہیں ارادہ کیتا کہ سویرے فوج لے کے کعبے نو مسمار کر دے مگا، رات نو سر درد شروع ہوئی، دل اندر ارادہ کیتا، سر درد شروع ہو گئی، ایسی سر درد کہ تڑپ رہے آئے، کسے حکیم دی دوائی کم نہیں پکر دی، کسے حکیم دی کسے عالم دا دم کم نہیں پکر دا، بڑا پریشان ہے، تڑپ رہے آئے، بلک رہے آئے، علماء چل کے دے کول آگے کہ میرے تبا حمیری سچی گل دسی، اس کعبے نو گرام دا ارادہ تے نہیں کیتے کر بیٹھا، کہہ لگا بالکل میں اے ارادہ کیتے، علماء کہتے نے توبہ کر لے، او توبہ کر لے، اے اللہ دا گھری اے دے نال کوئی نہیں ٹکرا سکدا، بڑے
بڑے اس پہاڑ نہ ٹکرا کے پاش پاش ہو گئے لے اس واسطے جنی دیر تک تو توبہ نہ کی تھی انی دیر تک تو بچے گا نہیں ہلاک ہو جائے گا تبا حمیری نے اسے وقت توبہ کی تھی توبہ کر کے معافی جس وقت انہیں منگی ہے اللہ نے معاف کیتا اتنا ٹھیک ہو گیا تے کعبے دی تعظیم دی خاطر انہیں کالے رنگ دا غلاف کعبے دے اتے چڑھایا اے جڑا کالے رنگ دا غلاف ہے اے حضور تے عاشق تبا حمیری دا چڑھایا ہویا آج بھی موجود ہے آخر کار میرے بیلیو کچھ دن انہیں قیام کیتا تے واپسی جا رہے ہیں تے چلدا چلدا چٹیل میدان آیا تے ایتھے بڑی سونی خوشبو آ رہی ہے بڑی پینی پینی خوشبو آ رہی ہے تبا حمیری نے علماء نو بٹھایا کہندہ دسو تے صحیح نہ پچھلا سفر بھی کیتا ہے لیکن اج دی خوشبو کتے محسوس نہیں ہوئی اج دی خوشبو مہک کتے محسوس نہیں ہوئی وہ کہندے نے اے تبا حمیری تینو اس تو علاوہ خوشبو آنی بھی نہیں کہہ لگا مطلب کی ہے وہ کہندہ مطلب ہے اس جگہ اندر اللہ دا حبیب آئے گا اللہ دا حبیب آئے گا او میرے بیلیا کوئی شہر اپنی جغرافیائی حقیقت محلِ وقوع دی بنا تے بنے ہیں کوئی سیاسی بنا تے بنے ہیں کوئی جناب کسے وجہ تو بنے ہیں لیکن مدینہ او شہر ہے پتہ نہیں اگلے جمعے سبحان اللہ کہہ رہی ہے تو سب ویکھیا جی اللہ تو انہوں اٹھانا لے کتے رزوک نہ کہہ دو سبحان اللہ کہہ لگا علماء کہتے نے پیدا مکے ہوئے گا ہجرت کر کے مدینے آئے گا وہ اللہ دا یار ہوئے گا سارا زمانہ رب دی رضا دا طالب ہوئے گا وہ جیدی رضا دا خود رب طالب ہوئے گا وَلَا سَوْفَ يُعْتِيكَ رَبُّكَ فَتَرْضَى اس حبیب نے اس جگہ تے آنا کہندہ ہو دی شان کی ہے کہندہ کی آدم چشتی لاہوری دا روح کی دے قریب دا پھردا سی تے آدم چشتی لاہوری کہندہ تو اجے میرا اور کھولا پتر ہندو تو اجے میرا محبوب ندیٹھا او جنو بیک کے چن شرماوے تے بجلی ڈر دی لیشک نہ مارے او مدہ بیت بیگو جاوے تے جد وہ کھولے والے زلفان جد وہ کھولے والے زلفان تیرا ہی راہ بھولے جاوے تے توبہ ایسا حسن مغیرہ او جتی جال چلینا ہو جاوے تے عظم ایڈا سونا ماغی او سنو کتلے نظر دیا تبا حمیری نے جس وقت میرے آقا دی عظمت نو سنیا کہہ لگا خیمے لگا دے 300 خیمہ انہیں لگوایا جتنے بھی علماء سن انہوں نے خیمے دے اندر آباد کیتا خیمے دے اندر علماء نو آباد کیتا ایک مکان ڈبل سٹوری بنایا ایک مکان ڈبل سٹوری بنایا تے مکان بنا کے نا تے ایک سال تک ایک روایت اندر کی ایک سال تک تباہ حمیری ہوتے رہا تے جان لگا کہہ لگا پتہ نہیں مدینے والے تو کدوں آنا ہے سونے پتہ نہیں تو کدوں تو شیف لے کے آنا ہے انہیں ایک لیٹر لکھیا سونے دے پانی دے نال سونے دے پانی نال لیٹر کیا لیٹر کی سی وہ لیٹر ایسی کہ سونے میں تیرا عاشق تیرنا محبت کرنا لا تباہ حمیری اس جگہ تے تیریاں اڈیکاں کردہ جا رہے ہیں
تیریاں اڈک کردا جا رہا سونیا مینوں ہور کچھ نہیں چاہیدا بس اینا ہو جائے کہ کل قیامت والے دن جدوں تیرے عاشقاں دی گنتی ہوئے تے نال میرا بھی نام آ جائے تیرے عاشقاں دی گنتی ہوئے تے نال میرا بھی نام آ جائے میں بس یہی چاہنا تو وہ خط لکھ کے نا وہ جڑا ڈبل سٹوری مکان سی اوتھے جڑا سب تو بڑا عالم سی انہوں کہا تو ایتھے رہنا تو ایتھے رہنا او ڈبل سٹوری دے اندر حضرت ابو ایوب انصاری سن آئے ہائے اور جس وقت حضور پہنچے مدینے سارے صحابی کہندے نے کہ ساڑھے مہمان بنن تے بڑے بڑے آ کے کہہ لگے حضور میرے نوکر چاکر بھی ہے نے مال ڈنگر بھی بتھیرا ہے کسی قسم دی کوئی ٹینشن نہیں حضور آئے گئے بندے دے واسطے بھی کھانا شانا ہوئے گا تو سونا میرے گھر آؤ آئے تے کہنے والا کہندا ہے مرحبا مرحبا آ گئے مصطفیٰ او جدیاں راواں بڑے ویکھ دے رہ گئے آ گیا سون کملی دی چم مار کے او بولو دے صحیح یار آ گیا سونا کملی دی چم مار کے جدیاں راواں کھڑے ویکھ دے رہ گئے میرے کریم نبی نے فرمایا صحابہ اے پیچھے ہٹ جاؤ میری اونٹنی نو رستہ دے دے وہ اینو پتہ ہے میں کتھے جا کے رکنا ہے اینو پتہ ہے میں کتھے جا کے رکنا ہے اللہ اکبر کبیرہ بڑے بڑے امیر صحابہ اونٹی تو کے پیچھے ہو رہے لے آلے دوالے استقبال تے پھول دیاں پتیاں نچھاور کر رہے نے تے اونٹی چلدی میرے دو تو جس وقت جا رہی ہے تے اگے کدا گھر آیا ہے ماڑی کلی ماڑی کلی اللہ کرے تیرے سینے لگ گوشت دل تھڑا نہ ہوئے دل ہوئے دل ہوئی ہے جس دل نے مصطفیٰ واسطے نے تے جڑا چودھری بن کے ہوندا نا نہ بولے جڑا مصطفیٰ دی محفل تے کمی بن کے ہوندا وہ بولے آ گیا سونا کملی دی چم مار کے او جدیاں راواں کھڑے ویکھ دے رہ گئے او ماڑی کلی ماڑی کلی سی حضرت ایوب دی جتھے آ کے رکی ڈاچی محبوب دی او ماڑیاں دا پرونا اے ساڈا نبی ماڑیاں دا پرونا اے ساڈا نبی رو کے التجا کر لے میرے بیلیا تے رو کے استغاثہ پیش کر لے سونیا ساڈا ذوق ابو بکر صدیق والا نہیں ساڈے کول عمر فاروق ورگا دل نہیں عثمان غنی ورگی حیا نہیں مولا علی ورگا میرے اللہ مولا علی ورگا ساڈے کول فقر تے شجاعت نہیں ابو ایوب ورگی محبت نہیں لیکن اینا ضرور ہے اسی تیرے نبی نال پیار کرنے والے یا مسجد عبد الرشید دے درو دیوار گواہی بن جہان فرشتے گواہی بن جہان یا مصطفیٰ دا ذکر سن کے جمن والے مصطفیٰ دے نام تے بولن والے عبد الرشید مسجد دے حضور دے عاشق کہہ رہے سن کہ ماڑی کلی سی حضرت ایوب دی او جتھے آ کے رکی ڈاچی محبوب دی ماڑیاں دا پرونا اے ساڈا نبی او نازا والے کھڑے ویکھ دے رہ گئے
ماڑیا دا پرونا ہی ساڈا نبی نازا والے کھڑے ایک دن غلامی زندگی حضور دی نوکری ہے مرن تو پہلے کم از کم انہا ضرور کر لیا جائے حضور نالے انہیں کو وفا کر لو قبر دے اندر جائیے تو حضور کہنا وہ میرا عاشق آگیا پچھے ہٹ جاؤ میرا نوکر آگیا انہیں کو وفا کم از کم حضور نہ ضرور کرو زندہ ہوئی یہ جڑا حضور والا ہے زندہ ہوئی یہ جڑا عشق والا ہے جن نے حضور نال پیار کیتا ہے محمد کی محبت دین حق کی شرط اول ہے اسی میں ہو اگر خامی تو سب کچھ نامکمل ہے اگر حضور دی محبت نہیں تیری نمازیں بھی تیرے منہ تے وج جانیاں تیری حج زکاتیں بھی تیرے منہ تے وج جانیاں ظالمہ کہنا ہے حضور میرے ورگے نے کہنے سے حضور دا نعوذ باللہ خیال آ جاتے نماز ٹوٹ جائے گی میری طرح دے حضور نے بس ایک ہی عقیدہ ہوئے بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر بس اللہ تو بعد اگر کوئی شان ہے وے کوئی ذات ہے وے تے بس محمد مصطفیٰ دی ذات ہے مصطفیٰ دی ذات اس واسطے یار نمازی بن جائیے اوے آمین کیا دو سارے اللہ کرے اسی نمازی بن جائیے حضور نے محبت کرنے والے بن جائیے ساڑیاں اولادہ نمازی بن جائیں حیالیاں بن جائیں ادب کرنا بن جائیں اللہ توفیق عمر عطا فرمائے